اچھا جی، پنجاب حکومت نے اک وڈا اقدام کیتا ہے، جیہدے تحت کابینہ دا اجلاس ویڈیو لنک دے ذریعے ہویا ہے، جیہدے چ تقریباً سارے وزیراں تے افسراں نے ویڈیو لنک دے ذریعے شرکت کیتی ہے، جیہدی وجہ نال سفری اخراجات دی مد وچ وڈی بچت ہوئی ہے۔ ایہہ اچھا اقدام ہے۔ ایہدے نال جیہڑے پیسے بچن گے، پنجاب حکومت عوامی فلاح دے اتے خرچ کر سکے گی۔ پنجاب حکومت دے پہلے ہی عوامی فلاح دے بڑے منصوبے چل رہے نیں، جنہاں چ کلینک آن وہیل، رمضان نگہبان کارڈ تے اس طرح دے ہور وی منصوبے پنجاب حکومت شروع کر سکے گی۔ تے ایہدے وچ سارے وزیر جیہڑے نیں، اوہ صرف اک مریم اورنگزیب یا ہور کوئی سرکاری افسر دو چار جیہڑے نیں شریک ہوئے نیں، باقی سب وزیراں نے ویڈیو لنک تے شرکت کیتی ہے۔ اس توں علاوہ وزیراں نے، کابینہ دے سارے ارکان نے تے معاونین خصوصی مشیراں نے 2-2 مہینے دی تنخواہ جیہڑی ہے دستبردار ہون دا اعلان کیتا ہے تے پنجاب اسمبلی دے ارکان وی ایہناں نال شامل نیں۔ وڈے جیہڑے افسر نیں، اوہناں نے وی ایہدے وچ اپنا تنخواہ چوں کٹوتی کران دا اعلان کیتا ہے۔ تے ایہہ بڑیاں اچھے اقدامات پنجاب حکومت کر رہی ہے تے امید ہے ایہدے نال پنجاب دی حکومت عوام دی فلاح لئی ہور وی منصوبے شروع کر سکے گی، جنہاں نال عوام دا معیار زندگی مزید بلند ہوئے گا۔ تے دوسرے پاسے رمضان نگہبان پیکج دے تحت کوئی لکھاں لوکاں نوں ایہناں نے اپنا امدادی رقوم دی تقسیم کیتی ہے۔ لوکاں نوں اوہ کسے جگہ جان دی ضرورت نہیں پئی، اوہناں نوں گھر گھر جا کے اپنا رقم ملی ہے، جیہدے نال اوہناں نوں رمضان اچھی طرح گزارن چ مدد ملی ہے۔